وزیراعظم توں روسی سفیر دی ملاقات، توانائی اچ تعاون ودھان تے گفتگو۔ وزیراعظم نے ماسکو اچ حملے اچ قیمتی جاناں دے ضیاع تے گہرے دکھ دا اظہار کیتا۔ شہباز شریف نے کہیا اے کہ پاکستان روس دے نال متعدد شعبیاں بالخصوص توانائی، تجارت تے سرمایہ کاری توں دو طرفہ تعاون نوں ودھانا چاہندا اے۔ وزیراعظم نے صدر پیوٹن نوں جلد پاکستان دا سرکاری دورہ کرن دی دعوت دا اعادہ کیتا۔ روسی سفیر نے کہیا اے کہ روس پاکستان دے نال مضبوط تعلقات استوار کرنا چاہندا اے۔ توانائی، تجارت تے سرمایہ کاری دے علاوہ روس تعلیم تے ثقافت اچ وی تعاون ودھان دا خواہاں اے۔ دونوں ممالک شنگھائی تعاون تنظیم تے وی سرگرم عمل نیں۔ وزیراعظم دی ہدایت تے پٹرولیم ڈویژن نے سوئی گیس کمپنیز دا فارنزک آڈٹ شروع کر دتا۔ گیس دی قیمتاں اچ اضافہ بندا سی یا نہیں؟ وزیراعظم شہباز شریف دی ہدایت تے پٹرولیم ڈویژن نے سوئی گیس کمپنیز دا فارنزک آڈٹ شروع کر دتا۔ وزارت پٹرولیم نے آڈٹ لئی نجی فرم ہائر کر لئی۔ اپریل اچ رپورٹ وزیراعظم نوں پیش ہوئے گی۔ وزارت پٹرولیم دا گیس ونگ تے ڈی جی گیس آڈٹ دی مانیٹرنگ کرن گے۔ ابتدا اچ تن مرحلیاں اچ گیس دی قیمتاں اچ اضافے دا فارنزک آڈٹ ہوئے گا۔ گیس قیمتاں اچ پنج گنا اضافہ، گیس پرائسنگ تے نقصانات، مالی ضرورت دا آڈٹ ہوئے گا۔ کس بنیاد تے قیمتاں ودھیاں، نقصانات، گیس چوری تے اخراجات دا وی فارنزک ہوئے گا۔ کسان کارڈ تے نواز شریف دا تصویر لاہور ہائی کورٹ اچ چیلنج۔ سابق وزیراعظم تے مسلم لیگ نون دے قائد میاں محمد نواز شریف دی کسان کارڈ تے تصویر نوں شہری مشکور حسین نے ایڈووکیٹ ندیم سرور دی وساطت توں لاہور ہائی کورٹ اچ چیلنج کیتا۔ عدالت اچ دائر درخواست اچ کہیا گیا اے کہ وزیراعلیٰ پنجاب مریم نواز دی جانب توں نواز شریف کارڈ دا آغاز کیتا گیا اے۔ کارڈ دے ذریعے قومی خزانے توں نواز شریف دی ذاتی تشہیر کیتی جا رہی اے۔ قومی خزانے نوں کسے وی صورت ذاتی تشہیر لئی استعمال نہیں کیتا جا سکدا۔ درخواست اچ عدالت توں استدعا کیتی گئی اے کہ حکومت نوں نواز شریف دی تشہیر لئی قومی خزانے دا استعمال کرن توں روکن دا حکم جاری کیتا جائے۔ کسان کارڈ دے ذریعے نواز شریف دی تشہیر تے خرچ ہون والا پیسہ نواز شریف توں ریکور کیتا جائے۔ عمران خان توں جیل اچ ملاقات دی ایس او پیز طے، فوکل پرسن مقرر۔ بانی چیئرمین پی ٹی I Imran خان توں کون تے کدوں ملاقات کر سکے گا، اس حوالے توں نئی پیش رفت سامنے آ گئی۔ سابق وزیراعظم عمران خان تے جیل سپرنٹنڈنٹ دے درمیان ایس او پیز طے پا گئے۔ جیل اچ ملاقات دے حوالے توں بنائے گئے ایس او پیز تے عمران خان تے سپرنٹنڈنٹ اڈیالہ جیل نے دستخط کیتے، جس دے مطابق جیل اچ ملاقاتاں لئی بانی چیئرمین پی ٹی I نے تن فوکل پرسنز مقرر کیتے۔ Chairman P T I barrister Gohar, شیر افضل مروت، بیرسٹر عمیر نیازی فوکل پرسن ہون گے۔ جیل اچ ملاقاتاں لئی ہر فوکل پرسن دو نام دے گا۔ ہفتے اچ دو دن یعنی منگل نوں فیملی، جمعرات نوں وکلا و دیگر دے نال ملاقات ہوا کرے گی۔ ایس او پیز دے مطابق عدالتی احکامات تے ملاقات کرن آلیاں دا معاملہ بانی پی ٹی I دی رضامندی توں مشروط ہوئے گا۔ جیل رپورٹ دے مطابق 26 مارچ نوں 10 تے 28 مارچ نوں 18 افراد نے بانی پی ٹی I توں ملاقات کیتی۔